عمر فاروق رضی اللہ تعالی عنہ عدل دی دنیا دا شہنشاہ، عدالت دی دنیا دا بادشاہ۔ ایک انگریز نے لکھیا کہ اگر 2 سال عمر فاروق ہور زندہ رہ جاندے یا دنیا چ ایک عمر ہور ہوندا تے پوری دھرتی تے سوائے اسلام دے کوئی مذہب باقی نہ رہ جاندا۔ یا 2 سال عمر ہور زندہ رہ جاندے یا ایک عمر ہور ہوندا اسلام دے پلے وچ، کائنات اسلام تو علاوہ دھرتی تے کوئی دوسرا مذہب نظری نہ آوندا۔ عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدی عظمت اپنے بھی تے بیگانے بھی معترف نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا عدل اتنا مشہور ہے، آپ تشریف فرما نے مسجد نبوی دے اندر، ایک عورت آئی نوجوان پردہ دار تھی، او دی گودی چ چھوٹا جا بچہ پہ کھیلدا ہے۔ عورت کہنے لگی عمر فاروق عدل منگا تے عطا کرے گا؟ فرمایا بی بی بول، میں عدل کرنے واسطے بیٹھا ہوں۔ عورت کہنے لگی کہ یہ بچہ تہاڈے خون چوں ہے، تہاڈی نسل چوں ہے۔ عورت وال ویکھ کے فرمان لگی کہ یہ بچہ میرا نہیں، مینوں جاندا نہیں، میں تینوں جاندا نہیں۔ کہنے لگی حضور خون تہاڈا ہے پر پتر تہاڈا نہیں، یہ تہاڈے بیٹے دا بیٹا ہے، یہ تہاڈا پوتا ہے۔ آپ نے فرمایا میرے کیڑے بیٹے دا بیٹا ہے؟ کہنے لگی جی ابو شہما آپ دا بیٹا ہے، یہ او دا ناجائز اولاد ہے۔ حضور میں تہاڈے کولوں انصاف لینا آئی ہاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عورت نے فرمایا تو اتھے ہی کھڑی رہے تے میں ہونے آیا ہوں۔ گھر تشریف لے کے گئے تے آپ دا بیٹا ابو شہما کھانا پہ کھاندے تو لقمہ لبا دے قریب ہے تے پتر دے قریب جا کے فرماندے نے کھا لے ہو سکتے تیرا اج آخری کھانا ہوئے۔ پتر دا جسم لرز گیا، اٹھ کے عرض کی تھی ابا جی یہ جملہ کیوں بولے آپ؟ فرمایا بیٹا کیا فلاں دن فلاں عورت نال تو زیادتی کی تھی، کو غلط فعل کیتا ہے، زنا کیتا ہے؟ پتر رون لگ پہ تھے، عرض کی تھی بابا میرے کو غلطی بھی ہوئی مگر میں توبہ کر بیٹھا۔ عمر فاروق جنہیں پتر دے گریبان تو پکڑیا، مسجد نبی چ لے کے آئے تے منادی نے حکم دیتا کہ سارے مدینے چ منادی کر لوگ اکٹھے ہو جائیں۔ پتر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جی سزا دینی ہے تے علیحدہ دے لو، لوگا سامنے شرمندہ نہ کرو۔ فرمایا قرآن دا اصول ہے کہ جدوں زانی نو سزا دیتی جاوے تے لوگا دا اجتماع ہونا ضروری ہے۔ پتر نو کھڑا کر لیا، قمیض اتار لئی، آپ نے حکم دیتا کہ میرے پتر نو کوڑے مارے جان۔ نوجوانوں پتر معافیاں پہ مانگ دائے تے عمر فاروق نے نگاہاں جھکا لیاں تے اکھیاں چتھرو نے سامنے کے لوگ پتر نو آپ حضرت عمر فاروق پہ کوڑے مروان دینے۔ 1 2 4 10 نہیں جڑے ویلے 70 کوڑے مارے گئے۔ آتے بیٹے دی حالت بڑی خراب ہوگی، کوڑے پہ کھاندا ہے۔ عرض کی تھی بابا جی ہن تے معافی دے دیو۔ آپ نالے رو دے نالے فرما دے پتر آؤ اج میں تینوں انہیں کوڑے ماراں گا، تو اللہ دی بارگاہ جو پاک ہو کے جائے گا۔ نوجوانوں جڑ ویلے 80 کوڑے مارے گئے، پتر دی حالت زیادہ خراب ہے۔ ادھر ابو شہما دی ماں نوں خبر مل گئی، پتر دی ماں دوڑ دی آئی، آ کے عرض کر دی اللہ جو پالا جن نے کوڑے باقی نے، ہر کوڑے دے بدلے میں پتر واسطے پیدل حج کر کے آواں گی، میں پتر دے ہر کوڑے دے بدلے میں صدقے دیواں گی۔ آپ نے فرمایا بی بی نا حج کدے پتر دے گناہ دا کفارہ نہیں ہو سکدا۔ نالے روندے نے نالے فرماندے نے میرے پتر نو کوڑے مار، سامنے کھلو کے پتر نو کوڑے مرواندے جا رہے۔ نوجوانوں جڑ ویلے 90 کوڑے ہو گئے، صحابہ نے بھی آکھے عمر فاروق پتر مر جائے گا، لج پالا تھوڑی جی صحت ہو لین دیو، باقی کوڑے پھر مانگ لے آؤ جے۔
آپ فرمان لگے جن گناہ کر دیا جلدی کی تھی گئی ہے سزا دے دیا بھی جلدی کی تھی جاوے گی نالے روندے نے نالے پاندرے کوڑے مارو جڑے ویلے پتر نو کوڑے مار کے پورے کر دیتے گئے پتر نو کھولیا گیا پتر زمین تے ڈگ گیا آپ نے ویکھیا پتر دی روح پرواز کر گئی عمر فاروق آئے آ کے پتر نو جبھا مار لیا فرمایا پترا لگدا تے پاپا اج انصاف نہ کردا عمر دی عدل دے فرق ہو جانا سی فرمایا میں پترا اوہی کیتا ہے جڑا مینوں اسلام تے نبی نے دسیا ہے جڑا مینوں اللہ دے قرآن نے دسیا ہے فرمایا پترا دکھ میں بھی بڑا پیا کرنا سامنے جوان پتر دی لاش ہے عمر فاروق رو کے فرماتے نے لے پترا تینوں گناہ تو پا کر کے اپنے اللہ دی بارگاہ وچ پیش کر دیتا ہی نوجوانوں ویلا گزردا جا رہا حضرت ابو حذیفہ فرماندے نے ایک دن میں خواب وچ ویکھیا کملی والے میرے خواب وچ آئے عمر فاروق دا پتر سبز تے سفید رنگ دے کپڑے پا کے جنت وچ میرے نبی دے نال بیٹھا ہے میرے نبی نے فرمایا ابو حذیفہ جا کے عمر نو میرا سلام آکھی نالے آکھی تیرا نبی تیرے تے بڑا ہی راضی ہے تو اسلام دیا حداں پہ عمل کرنا ہے تو نبی کریم دا اسلام پہ نافذ کرنا ہے تے ابو حذیفہ فرما دینے عمر فاروق دا ہوئی پتر بھی بولے آؤ تے کہنے لگا جاؤ کہ میرے ابے نو میرا سلام آکھی نالے میرے ابے دا شکریہ ادا کری کمی سونیا تیرا پتر بھی آخ دے کملی والے دیا غلامہ تو میں لو پاک کر کے بھیجے آئے میں جنت وچ پاکاں دے نالی پیا وسنا پاک کر کے بھیجے آئے سبحان اللہ ابا جی پاک کر کے بھیجے آئے ہے کو کائنات اندر اج مسلمان حکمران میں جڑا انج دا انصاف کرے اپنے گھر دیواری آوے مسئلے تبدیل کر دیتے جانے خود بدلتے نہیں قرآن کو بدل دیتے ہیں مگر عمر فاروق میں تیری عظمت تو صدقے جاواں اپنا آپ بدل لے آئے قرآن نہیں بدلن دیتا اونجی ہوگے جی میں قرآن تے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے دسے آئے عمر فاروق نے پتر تے مار دیتا پر کملی والے دیاں ظلفہ نال بے وفائی لکھی تھی وہ عدل دی دنیا دا شہنشاہ حضرت عمر فاروق کے سفر تو واپس آوے تے ایک مائی وڈیری جی مائی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بیس وٹا کے نہ تے لوگاں نو پہ پوچھ دینے بھائی نظام کیسا چل رہا ہے سارے لوگ تعریف کر رہے ہیں کہ حضرت عمر فاروق نے بڑا چنگا نظام بنایا سارے لوگ خوشحال ہیں ایک مائی وڈیری عمر فاروق رضی اللہ تعالیٰ نے مائی دے قریب آکے کہنے لگے اماں نظام کیسا چل رہا ہے عمر چنگا حکمران ہے مائی کہنے لگے کوئی چنگا نہیں آپ نے فرمایا اماں جی کیوں مائی کہنے لگی انہوں نے پتا میری حالت کی ہے انہوں نے پتا میرا حال کی ہے میں بڑی غریبی دی زندگی پہ گزارنی ہوں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا اماں تم مدینے ہوئے ایڈی دور بسنی ہے عمر نو تیری کی خبر ہوئے تیرے گھر دا کی حال ہے ایک باری عمر نو پیغام تے بھیج دے اماں نے جڑا جواب دیتا عمر دیاں سن کے چیخاں نکل گئیاں کہنے لگی جی انہوں لوکاں دے حال دا پتہ ہی نہیں انہوں حکمران بنن کنے آکھیا انہوں کنے آکھیا سی حکمران بن جے انہوں لوکاں دے حال دا نہیں پتہ عمر فاروق انج روئے تے رو کے اپنے آپ نو فرما دے بڑا عمر بنیا اور تیرے نالو تے لوگ بہتے سیانے تیرے نالو تے مائیاں وڈیریاں بہتیاں سیانیاں دوڑے دوبارہ آکے تے مائی نو کہنے لگے اماں جس دن دا عمر دا دور شروع ہوئے اس دن تو لائے کہ آج تک جڑی تیری تکلیف ہے دن گزارے
قیامت نو میری شکایت نہیں لاویں گی اپنی شکایت اس دن تو لے کے اج تک جیڑی تیرے دل چوں مینوں ویچ دے کنے چ ویچنی آ مولا علی بھی آ گیا اور صحابہ بھی آ گیا فرما قیامت نو شکایت نہ لاویں اج لے لے جو لینا مائی کہن لگی جے حساب لاواں تے 25 درہم لگ دے نے عمر فاروق نے 25 درہم دے کے تے کاغذ تے مائی کو لکھوا لیا کہ قیامت نو رب دی بارگاہ چ مائی عمر دی شکایت نہیں لاوے گی ایسا عدل دی دنیا دا شہنشاہ ایسا کائنات دا بادشاہ یقین کرے آج 22 لکھ مربع میل اس تو زیادہ بھی میں کتاب پڑھیا 22 لکھ مربع میل دا کلہ وارث ہے جنہیں اسلام نو انج پھیلایا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت اندر ساڑھے بر صغیر پاک و ہند تک صحابہ کرام دے لشکر جنگ واسطے تشریف لگے آئے ان علاقے وچ بھی اسلام پہنچان واسطے عرب تو اتھے تک صحابہ کرام دے قافلے تشریف لگے آئے ایک کمال سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا گرامی قدر حضرات اے لوگ سن جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی تربیت مصطفیٰ نے کی تھی وقت دا خلیفہ ہو کے تے رات نو مدینے دی گلیاں چ پہرا دیندا ہے مدینے دی گلیاں وچ پہرا دیندا ہے لوگ ستے نے تے وقت دا خلیفہ پہ جاگدا ہے خلیفہ پہ جاگدا ہے نوجوانوں مصر دا بعض کتاباں چاہندا ملک شام دا ایلچی مدینہ طیبہ عمر فاروق نو ملنے آیا آکے مسجد نبی جب پوچھدا تہاڈا بادشاہ کتھے وہ دا محل کتھے وے مسلماناں نے آکے ساڈا بادشاہی کوئی نہیں ساڈا بادشاہی کوئی نہیں محل دا تے سوال ہی کوئی نہیں ساڈا تے کہ مسلمان اساں انہوں اپنا امیر بنا لے آئے وہ بڑا حیران ہو کے کہنے لگا تہاڈا امیر کتھے وے لوگاں نے آکھیا اونٹ گواچ گیا ہے ساڈا خلیفہ اونٹ لبن گیا اونٹ گواچ گیا مالک غنیمت دا ساڈا وقت دا خلیفہ اونٹ لبن گیا او حیران رہ گیا کہ ساڈے بادشاہ تے کدے محلہ چوں نکلے ہی نہیں تے گرمیاں دی دوپہر ہے تے وقت دا خلیفہ ایک اونٹ ڈھونڈن گیا انہیں مدینہ دے بندے کو نہ لیا تے ٹوریا عمر فاروق نو پیغام دینا آیا سے آکے دیکھا تے حضرت عمر فاروق نو اونٹ درخت نال بندے ڈھونڈ کے تھک گئے نا تے اونٹ درخت نال بند کے تے درخت تھلے ہاتھ رکھے نا تے لیٹے نا انہیں دیکھا کہ آپ نے جڑے کپڑے پہنے نے آپ دی قمیض مبارک نو کئی جگہ ٹانکے لگے نے ٹانکے تے پیوند لگے نے مختلف رنگ دے کپڑے آندے ٹانکے لگے او دا جی کیتا عمر ستا ہے ایدہ نا سن کے کیسر و کسرا ورگے بادشاہ اپنے محلہ میں چکھاں جاندے نے خیال آیا آئین تلوار مار کے سری اتار دے ماں انہیں انج کر کے تلوار اٹھائی اچانک دو شیر ظاہر ہے انہوں پاپ لائیں کے پہ او دی تلوار ڈگے عمر فاروق تلوار دیا بڑھ کے فرمائے اندلیں کدھر آئے ہیں کہن لگا مارنے آیا آشا فرمایا ماریا نہیں کہن لگا دو شیر ظاہر ہوئے نہ ڈر گیا ہوا فرما دلیں تو کی سمجھنا ہے میں سو گیا ہوا جدن علی یاری لائیے اوٹے پہ جاگ گائے اتو آباد عمر چپ کر کے سو جاؤ تو ساڑھے دین دی راکھی کری جاؤ اسی تیری راکھی کری جاؤ سبحان اللہ عمر تو ساڑھے دین دی راکھی کری جا اسی پڑھ لیے رل کے ہون کسی بات آجی بول کے کہندہ کر ذکر مدینے
والے دا ادھ بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی جیدہ جیدہ ایمان اچھا بولے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری میں بڑی باری تو انہوں آکھے کہ جو جمعہ پڑھن واسطے ہونا تو مہربانی کر کے دوپہر دا کھانا کھا کے آئے یہ تو آڈا میرے سے احسان ہوئے گا تو تھوڑا جا آسرہ کر کے آئے کرو بندہ کوئی شیر پڑھن جو گا ودی نو میں کہنا ہونا کہ ستے خیرہ ہوں دی ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ہاتھ چاہ کے اچھا بولیا کرو بھائی گزارش اس طرح ماشاءاللہ لو بھائی بابے اور اپنا رانجہ راضی کر لیا ہوں تسی بھی رانجہ راضی کرو تو اچھا بولو سبحان اللہ حرکت کرنا زندہ ہون دی نشانی ہے تے حرکت نہ کرنا مردے دی نشانی ہے حرکت کریا کرو تے ہاتھ چاہ کے بولیا کرو سبحان اللہ تو مل کے میرے نال پڑھو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ایک دن عمر فاروق بیٹھنے آپ دی بارگاہ چ لوگ دوڑ دے آئے عرض کی تھی لاجپالا مدینے دے فضائیں علاقے چ آگ لگ گئی عرض کی تھی لاجپال بڑا پانی سٹنے آگ پجدی نہیں آگ بڑی تیزی نال مدینے دیاں گلیاں جے پھیل دی جا رہی ہے عرض کی تھی حضور کچھ کرو عمر فاروق نے اپنی جڑی چادر لئی ہے چادر اتار کے فرمایا لو میری چادر لے جاؤ آگ دے سامنے جا کے میری چادر کھولے آجے آکھیا جے چادر ہی ہو دی ہے جنہیں کدے ظلم کی تئی چادر ہی ہو دی ہے جنہیں کدے ظلم کی تئی نہیں نوجوانوں جا کے آگ دے سامنے چادر کی تھی آگے اگے آ رہی عمر دی چادر ویکھی ہن پیچھے جا او دل گیا آیا جدایا آیا مسلمانوں کئی صدیاں گزر گئیاں تاریخ دس دیئے اج تک مدینے میں جے کدے آگ نہیں لگی پتہ لگ گیا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی مدینے زلزلہ آ گیا دور عمر فاروق دائے زلزلہ آیا لوگ کلمہ پہ پڑھ دینے لوگاں دیاں دوڑاں لگ گئیاں عمر فاروق نے زمین والے بیکھیا اپنا کردہ پکڑی آؤ زور نہ زمین تے مار کے فرماند نے ٹھہر جا کیوں ہلنی ہے دس میں تیرے تین صاف نہیں کیتا کیوں ہلنی ہے زمین مار کے فرما دے تیرے تے میں عدل نہیں کیتا کیوں کھلنی ٹھہر جا
وہ دن گیا تے اج دا آیا، اج تک مدینے زلزلہ نہیں آیا، کیونکہ زمین درک عمر فاروق نے مارے ہیں۔ پڑھا قرآن اچھا تے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اپنی زمین دا اپنے پترانو وارث بنا دیو۔ اللہ فرماتا لم یلد ولم یولد، اللہ فرماتا میرا تے پتر کوئی نہیں، اسی اپنے پترانو اپنی زمین دا وارث بنا دیو، میں اپنے بندیانو اپنی زمین دا وارث بنا۔ نوجوانو آپ تے غلام حضرت محمد علیہ السلام کہندے نے، ایک دن عمر فاروق میں لوگ کہنے لگے اسلام میرے نال لے آؤ، فرماتے نے رات دا ویلا عمر فاروق میرے نال گلاں کردے کردے مدینے دے باہر آئے، مدینہ طیبہ دے باہر ایک قافلہ ٹھہرے آئے، عمر فاروق وقت خلیفہ آئے، فرمان لگے قافلے والے آئے پتہ نہیں کتھوں آئے نے، اسلام اج رات اسی انہاں دی راکھی کریے، اج انہاں دے پیرے دئیے، قافلہ مدینے دے باہر ٹھہرے آئے، عمر فاروق تے آپ دا غلام محمد اسلام آپ فرماتے نے ساری رات میں تے عمر پیرا دے دے رہے، اچانک قافلے دی نکر جچ بچے دے رون دی آواز آئی، عمر فاروق دوڑ کے اس بچے دی آواز ول گئے، او دی ماں نے گودی چ بچہ رکھے آئے تے آپ فرماتے نی بی بی اپنے پتر دے معاملے چ اللہ کولوں ڈر جا، کیوں پیا پتر روندا نو چپ کرا، انہاں کرا کے عمر فاروق پھیرے در آ گئے، ادھی رات ویلے پھر بچے دے رون دی آواز آئی، دوڑ کے جا کے کہنے نے بی بی میں تینوں دو باری آکھیا پتر نو چپ کرا، انہاں کہہ کے واپس آئے پچھلی رات دا ویلا، تیسری بار بچے دے رون دی آواز آئی، عمر فاروق جا کے فرمان لگے نے بی بی میں تینوں تیجی باری کہنا ہے بچہ کیوں پیا روندا نو چپ کرا، عورت ویکھ کے کہن لگی وے بندیا مینوں تنگ نہ کر، تینوں کی پتہ وے میرا بچہ کیوں روندا ہے، فرمایا بی بی دس کیوں روندا، کہن لگی بھوک نال روندا ہے، عمر فاروق فرماندے نوں دودھ پلا، تے مائی کہن لگی یہ روندا ہے میں دا دودھ پی چھڑانی ہاں، عمر فاروق فرماندے نے بچے دی عمر کتنی ہے، ماں نے عمر دسی فرمانی چھوٹی عمر دودھ کیوں پی چھڑانی ہے، بی بی کہن لگی وے بندیا کی دساں جد تک بچہ دودھ نہ چھڈے عمر بچیاں دے وظیفے نہیں لاندا، بچے دے دودھ چھڑا رہی ہاں، جلدی نہ دودھ چھوڑ دے وے عمر فاروق والو سانو حکومت والو وظیفہ بچے دا ملیا کرے، عمر فاروق نے سنیا چیخاں نکل گئی ہاں، رو کے فرمان لگے بی بی بچے نو رون نہ دیویں، انہوں دودھ پلا میں عمر نہ لے آپ ہی گل کر لینا واگ، اپنی جگہ دے آکے عمر نے سجدے جو سر رکھے آؤ، تے رو کے کہن لگی عمر تینوں رب دے سامنے کی جواب دینا پوے گا، پتہ نہیں تیری وجہ تو کنیا دے بچے روندے رہے نے، صبح اٹھ کے عمر نے منادی کراؤ دی تھی، فرمایا خبردار کسے دا بچہ نہ روے، دودھ چھڑان دے وظیفہ نہیں پیدا ہوندے ہی وظیفہ ملیا کرے۔ سبحان اللہ، خبردارو کسے دا بچہ نہ روے، اج حکمران دنیا رو دی، عمر فاروق نے فرمایا نہ بے کسے دا بچہ بھی نہ روے، پیدا ہوں دیئے بچے دا وظیفہ مقرر کر دیو، اسے بات ہی آجی بول کے کر دے اج دین نبی دا ایویں باغ یتیمان روے تے لاوے او تے بچہ روندیاں نہیں ویکھ سکدے، اج کی حالت ہو گئی کہ دین نبی دا اے بانگ یتیمان اج روے تے لاوے، جے ہووے
اج عمر پیارا تے میں روندے نو گل لاوے عمر پیارا تے میں روندے نو گل لاوے وہ عمر فاروق جڑا اپنے دور وچ کسے دا بچہ بھی روندا نہ ویکھے وہ عمر فاروق جنہیں اپنے دور خلافت انج دا نظام وضع کیتا کہ امیر لوگ صدقہ تے زکاة لے کے مدینے دی گلیاں چ پھر دینے تے زکاة لین والا ہی کوئی نہیں صدقہ لین والا ہی کوئی نہیں ملتا ایسے لوگ امیر ہو گئے ایسے لوگ واسطے نظام وضع کیتا عمر فاروق نے کوئی زکاة لین والا نظر ہی نہیں ہوگا وہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ای آپ دا غلام اسلم امام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اسلم نو فرمان لگے اسلم میرے نالا اسلم کہندہ مدینہ دی گلیاں جتی رات ویلے عمر پہ پیرا دے دے ادھی رات ویلے عمر پیرا پہ دے دے ایک گھر وچوں بچے دے رون دی آواز آئی عمر فاروق نے دروازہ کھڑکایا دروازہ کھڑکا کے پوچھ دینے بی بی بچے کیوں پہ رون دینے بی بی نالے ہانڈی ویچ انج کر کے ڈوئی مار دیئے چمچہ ہلان دیئے نالے بچانو کہن دیئے وے بچے سو جاؤ وے کھانا پکے گاؤں میں جگاؤں لوانگی بچے رون دینے مائی چمچہ ہلان دیئے عمر فاروق فرما دینے مائی بچے کیوں رون دینے مائی رون لگ پئی کہن لگی وے آؤن بالکی دساں بچے یتیم نے میرے سر دسائیں کوئی نہیں اج کل کھاون واسطے بھی کوئی چیز نہیں فرمایا مائی پکانی کی ہے مائی نے ڈھکن چکیا عمر دیاں چیخاں نکل گئیاں مائی نے ہانڈی وچ پانی پایا ہے پانی وچ چمچہ ہلان دی ہے فرمایا مائی انج کیوں کرنی ہے عورت کہن لگی بچیاں نو پہ بہلانی بچے روندے روندے آپ ہی چھپ کر کے سو جان گئے اج دی رات گزر جائے گی ہانڈی چ پانی رکھ کے بیٹھی آؤ عمر فاروق رون لگ پے روندیاں روندیاں سلم نو فرما دینے میرے نال آؤ جلدی نال مال غنیمت والے آئے نوجوانوں مال دی بوری بنا کے او دے وچ راشن رکھیا گھی رکھیا او دے وچ آٹا تے چاول رکھ لے کپڑے رکھ لے پیسے رکھ کے بورا بنا لیا اپنے غلام نو فرما دینے اسلم یار منو بورا چکاویں اسلم نے عرض کی تھی لج پالا غلام حاضر بورا میں چک لینا رو کے فرما دینے اسلم جنا کر اج تے تو چک لویں گا قیامت نے عمر دے پار کون چکے گا اے میرا بوجھ منو چک لین دے اسلم نے بورا چکایا وقت خلیفے نے سر تے چک لے آئے مدینے دیاں گلیاں میں تے ٹھر دے آ رہے نالے روندے آ رہے اس بے بایا عورت مکان دے سامنے بورا رکھے آئے تے رو کے فرما دینے اج تو بعد بچے رونے نہیں چاہیے دے جدو راشن مکندے نیڑے آ جائے عمر فاروق دے کھولے آ جائیں نوجوان عدل دی دنیا دا تاجدار جنہیں مدینے دے ممبر دے بے کے فرمایا اگر دریائے نیل دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا ہو قیامت نو منو او دی بھی پوچھ ہو جانی فرمایا جے دریاؤ دے کنارے کو کتا بھی پیاسا مر گیا عمر نو دی بھی پوچھ ہو جائے عمر فاروق انہیں ایسا نظام وضع کیتا ہے کوئی دکھی نظر ہی نہیں آؤں کوئی دکھی نظر ہی نہیں آؤں